لا الہ الا اللہ. حضرت لگیا دے دا لا الہ الا اللہ ضربون لگئی. سب سے پہلے مشیت کی انوار سے نقش روئی محمد بنایا گیا. پھر اسی نور سے مانگ کر روشنی بزم کونوں مکان کو سجایا گیا. سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے. جو کہا محبوب نے قرآن کی تفسیر ہے. سوچتی ہے دل میں دنیا مصطفیٰ کو دیکھ کر کیسا ہوگا وہ مصور جس کی یہ تصویر ہے. زما پا قبر د گلونو صادر ما غړما ما پسین کی دیراو لید قرآن گلونا. طول شوق و محبت سرا پخپل محبوب بانے درود شریف ہوئے. اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد بعدد کل علم اللہ صلاة کاملة بدوام ملک اللہ وصلی علیہ تسلیما کثیرا کثیرا کما تحب و ترضا. دا دیوبند پا اکابرو کے علامہ رشید احمدی گنگوہی رحمت اللہ علیہ بارک رازی ویلالے دا حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ خوالا ویوتیوی چی حضرت راغلے ما خو صرف دری و رزول راغلے ما زیادہ نے تیروم لکشان ذکر برا لراکے زما شغل زما مشغلہ زما زیادہ توجہ دا درس و تدریس دے او الحمدللہ ففقہی میدان بانے دا فقی و شاہ سوار حیثیت لری یولوی حیثیت لری دا فقاہت میں میدان کی. علامہ رشید احمدی گنگوہی رحمت اللہ علیہ حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ وطو فرمائل دیر خدا لک ساعت ما سرکینا چکینا استو کہ کل شپی ایام رالا و رضی و شپی تیرے دلے دری شپی ورکلے وی چھ شپشوا خپلو موریدانو تیوی خپلو شاگردانو تیوی دا کٹ زما دا کٹ خواتوا چوئی دا کٹ زما دا کٹ خواتوا چوئی. علامہ رشید احمدی گنگوہی رحمت اللہ علیہ فرمائی زما کٹ طلباؤ او دا غی موریدان راوڑو او دا حاجی سے دا کٹ خواتے واچو. کریم اللہ بعض علماء ہوتا بعض نیکان ہوتا او دا ذہن کی یاد ساتے عزت مندو من خوئی زمونگ دا دنیا آباد دا زمونگ دا ملک آباد دے زمونگ الحمدللہ سو کوئی فلانے پکی موجود دے زکا آباد دے دا ایٹم موجود دے زکا آباد دے دا معدنیات تی دا معاشیات تی دا روپئی دی دا IMF خبری دی نا زمان نقطہ نظر دا دی اکابر علماء نقطہ نظر دا تمام امت مسلمہ دا مقتدر علماء دا بزرگان نقطہ نظر دا دے چھ زمون دا ملک دا بقا ذریعہ دا مدارس و دا دی طلباء دا شپے دا چغے و آہا و بکا دی. ورنہ دا یاد ساتا نن زماؤستا پا ملکی دا سود دا پارا منصوبی جوڑی گی نن زماؤستا پا ملکی دا ہری گناہ دا پارا باقیدہ پمپلیٹی چاپ کی گی باقیدہ دا آگے ایڈویٹائزمنٹ کی گی. خو الحمدللہ دا سے علماء شتا دا سے اکابر شتا دا سے بزرگان شتا دا شپے اللہ ترا پاسی اللہ تجاڑی دا شپے اللہ ترا پاسی اللہ تسوالو نہ کئی. علامہ رشید احمدی گنگوہی رحمت اللہ علیہ فرمائی کہ کل دا نیم شپشوا دا نیم شپی حضرت را پاسے دلے دے اللہ تولاڑ دے. حضرت دا اللہ کریم دربار کے ولار دے در رب کائنات دربار کے اللہ تپسی دبانے پریوتے دے دا اللہ کریم دربار کے اللہ تا منت و سماجت شورو دے
آغا اللہ تا کم اللہ کریم چی اغلا دایو صفت ورکڑے ہو رب کائنات لوئلے اکابر رب کائنات لوئلے فقہا رب کائنات لوئلے اتقیاء داغا پا موریدی کرا وستیو علامہ رشید احمدی گنگوہی رحمت اللہ علیہ فرمائے چیز ماستر کے ہو گڑے دے حضرت سلام گرزو دا سلام نپس حضرت لگیا دے ذکر کئی لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حضرت لگیا دے دا لا الہ الا اللہ ضربون لگئی وی ماں چستر کی کلا اکڑے وی را پاسی دم ماں چی حضرت اللہ تولار دے اللہ تے حاضری لگولے دا لا الہ الا اللہ ضربون لگئی راشتم دا حضرت سر لگیا شلگ ذکرو کا کریم اللہ دربار کی میں حاضری لگولا دا اللہ ذکر میں شروع کو رب کائنات تم اخبل حاضری چو لگولا ذکر مزہ راکڑا ذکر لذت راکا ذکر خون راکا ذکر مٹاس راکا دویم اورز رالا دریم اورز رالا دریم اورز پس راتا حضرت اشارہ اکڑا زستا دری اورزی پورے شوی دی وی مائی چا حضرت راغلے دری اورزو لوما لیکن اس بدر سر یو میاش پورا تیرو ما یو میاش بدر سر تیرو وی چکل میں یو میاش تیر اکڑا ذکرون میں اکڑا دا حضرت صحبتون میں حاصل کڑا دا عبادت آغا مٹاس و خون میں ولی دا یو میاش پس حضرت را سپخفل درخواستو کو راشا لاسو کے لاس ملاو شو ما تیوی دنن نپست زما خلیفی زخ پل علاقے توزان موریدان جوڑوا تا صحبت دمرلوی کمال دے علماء صحبت تا نزدی شوی دی مونگو تاسو پا دیر زیاد دا گناہ پا ماحول کی اسی گو